السلام علیکم یار بیلی سنگات ایوری ون لا لیو کیا حال ہے؟ خیریت ہے؟ الحمدللہ 8 سال پہلے جڑا خواب ویکھے سی اس کفن واسطے وہ ٹائم آ گیا، ساڈے بھی بلاوے آ گئے نے تے کل گھر گل ہوئی ہے راتی دسیا کسی ٹائم بھی آرڈر آ سکتے نے تے الحمدللہ والد صاحب خود جڑا اپنے 25 تو 30 سال اپنے فوج نو دے کے گئے انہاں کے پتر خیر ہو سی تے دل کھول کے جانا تے بعد دیاں دعاواں سن اور خوشی دی انتہا ہے، خوشی دی انتہا ہے لا لو تے اے خوشی صرف اپنے دوستاں واسطے لالا سیم، لالا ایس ایچ او، لالا مظہر، ویس، شامی، شانی، اس تو بعد فراز مظہر لالا، ویس لالا، اس تو بعد سرکار سلطنت دے کچھ دوست، باقی سوشل میڈیا دے کچھ دوست، فیس بک دے دوست، ایون کلاس میٹ اپنا علاقے دے کچھ دوست، سارے واسطے کہ یار ہر ایک چیز مطلب کہ دنیا دے لحاظ نال چلتی رہندی ہے، لیکن اے چیز جڑی سی نا اس چیز دا انتظار تھوڑے براؤن ہمیشہ سی تے اس ایک چیز موسٹلی کزن آؤٹ آف فیملی لوگ دوست یہ وہ کہندے نے کہ یار اتنی کوالیفیکیشن یہ وہ تے اس چیز کیوں یہ وہ تے او اے وقت ہے صرف اس وقت لئی انہاں واسطے اے جواب ہے کہ اے اس وقت لئی جڑا اج ملے ہاتھ اے سمائلاں چیک کر رہے ہو سو، خوشی دی انتہا چیک کر رہے ہو سو، ویڈیو شیڈیو یونیفارم سارے نوں پتہ سن لاؤ نہیں ہے لیکن پاواں گے جی، ہن کوئی ٹینشن نہیں کچھ بھی نہیں، لیکن ڈرلے نال پاواں گے، فخر نال پاواں گے تے باقی لو یو ہو گئے سارے واسطے جے ہو کے آئے غازی تے انشاءاللہ ملاقاتاں بھی ہو سن تے باتاں بھی ہو سن، جے اگر اللہ نو ہویا منظور انشاءاللہ تعالی جے ساڈے نصیب وچ ہوئی شہادت تے پھر دعاواں یاد رکھے اور بس اپنی دعاواں یاد رکھے تے ملاقاتاں ہو سن پھر انشاءاللہ ہوتے اپنے مالک کول، خالق حقیقی کول تے باقی چھوٹے جے میسج پاکستان دے وچ بھی کچھ چھوٹے بہت منافقین انہاں واسطے کہ ہن کوئی ہور ساڈے لائق جڑے کہہ رہے سی کچھ کرو ہن دسو نا جی، سائیاں دے جناب رافیل ایئر ڈیفنس سسٹم، سائیاں دے جناب اپنا ہوائی اڈے، ایوری تھنگ اللہ اکبر دی صبح صداواں نال ایک کام ہفتے ڈیڑھ ہفتے جدوں شروع ہویا تان نہیں پتا کہ بڑا کچھ انہاں دا نقصان کر چکے ہیں، لیکن جڑا صبح دی اذان تو بعد انہاں نوں کچھ جواب ملے نا باقی انشاءاللہ تعالی خیر ہوسی اور پاکستان دی غیور عوام تواڈے جوش جذبے نوں سلام ہے اور آਉਣ والی 7 نسل تک وہ یاد کر سن انشاءاللہ کہ اس جذبہ ایمانی نوں چھیڑن دا کی نتیجہ ہوندا ہے، ٹھیک ہو گیا تے سلام ہے پاک آرمی نوں، سلام ہے ایئر فورس نوں، سلام ہے نیوی نوں، سارے ادارے نوں تے سلام ہے آئی ایس آئی نوں کہ اللہ دی قسم چس آ گئی ہے ساڈے جوش جذبے جس چیز دا انتظار کر رہے سی ساڈے ہور ود گئے نے، اللہ دی قسم ہور ود گئے نے تے سینے چوڑے ہو گئے نے اور رب دی سوں کہ بس کی دساں شکر الحمدللہ، باقی کوئی غلطی کوتاہی معافی اور دعا میں یاد رکھیں جی، اللہ سونے دے والے